یونس وائس یوٹیوب چینل اسلامی پاکستان دے ناظرین جامعہ شمس العلوم دا جڑا اسمبلی دا منظر ہے اور بہت خوبصورت ہے. تمام طلباء کرام دا وردی پاتی آمنا بے جلات آمنا اور نظم و ضبط دے نال کھڑا تھیمنا. جامعہ شمس العلوم دا اسمبلی دا جڑا آغاز ہے تلاوت قرآن مجید فرقان حمید دے نال تھے اور قصیدہ شریف نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم آدتے سلام. یونس وائس یوٹیوب چینل اسلام پاکستان دے ناظرین جامعہ شمس العلوم دی اسمبلی دے وچ خاص گل کیا ہے جیڑا دیگر دینی مدارس دی اسمبلی دے وچ نہیں ہوندی او تا اساں اگو چلتے دسیں. بسم اللہ الرحمن الرحیم. سبحان اللہ. جی یونس وائس یوٹیوب چینل اسلامی پاکستان دے ناظرین جامعہ شمس العلوم دی اسمبلی دے وچ خاص گال کیا ہے جیڑی دیگر دینی مدارس دے اندر وچ نہیں او خاص گال اے تمام طلباء کرام دا فردی پاتے آمنا بیج لاتے آمنا تمام اساتذہ کرام دا اسمبلی دے وچ پہنچنا ضروری ہے کیونکہ جامعہ شمس العلوم دے تمام طلباء کرام دی جیڑی حاضری ہے اور او اسمبلی دے وچ لگی ہے اور دیگر دینی مدارس دے اندر اور یہ چیز دیکھن تو بہت کم ملتی ہے.